پاک میرا پڑھنا تہاڈا سننا اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ انتہائی خوبصورت نام ملک پاکستان دا ثنا خان نہیں دی دنیا دے وچ اعلی نام طاہر ندیم قادری صاحب شاذلی صاحب آپ دے حکم دی تعمیل اور میرا مالک نے مینوں یہ ہمت دیتی کہ وعدہ وفا ہویا تے خوبصورت چہریاں دی زیارت ہو گئی۔ اللہ پاک ساڈا پڑھنا تہاڈا سننا اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ درود پاک حضور دی پاک بارگاہ دے وچ صلی اللہ علیہ کا یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ کوئی پابندی نہیں، کوئی قید نہیں، جنوں جڑا درود پاک ہوندا ہے حضور دی ذات میں، حضور دی ذات وہ پیش کرے صلی اللہ علیہ یا وسلم علیک یا حبیب اللہ۔ کہ رب شانہ والا اے یارو، رب شانہ والا اے، رب شانہ جگ پروانہ اے، جگ پروانہ اے، جگ پروانہ اے، او بابا زہرا دا سبحان اللہ، بابا زہرا دا حسنین دا نانا اے، بابا او بابا جیو دا حسنین دا نانا اے، عربی وسنی وسدیاں عربی
جانے ابو بکر صدیق بکر صدی اور اباب دی محبت اگے سب دے غار دے وچ جیڑا پیا وانگ دیوار کھلوندا اے اگے سب دے غار دے وچ جیڑا پیا وانگ دیوار کھلووے رج رج کے ویکھے یار دا چہرا رج رج کے ویکھے او رج رج کے ویکھے یار دا چہرا پاک اکھیاں تے ڈھووے یار ایسا یار گار تی یاری دے کیا کہنے چایا کندھیاں دے لاڑا دو جگدا تیری سونی سواری دے کیا کہنے کرنا چاہنا میں گار نو صاف آقا تیری عرض گزاری دے کیا کہنے دنگ سپ دے کھا کے چپ بیٹھیں تیری تابعداری دے کیا کہنے میرا رب جانے شالا میرا رب جانے ابو بکر صدیق سجا ہاتھ اچا کر کے بولو سبحان اللہ جدی ہاتھاں دے سیدنا صدیق اکبر دا قبضہ ہے ہاتھ اچا کر کے گج کے آکھے گا سبحان اللہ دا سمر ہو محنت دا سمر ہو سمر ہو محنت دا سمر ہو رب تجنو عمر رب تجھ سونا منگے او پاک عمر درنوٹ والیو شداعتوں کا جنہیں سب نواب کہتے ہیں جلال سارے جنہیں لا جواب کہتے ہیں مصطفیٰ نے خدا سے جنہیں مانگا ہے عجز ہم انہیں عمر ابن خطاب کہتے ہیں مالک تارین دینے یارو مالک تارین دینے قسمت کا دھنی ہے داماد پیغمبر ہے وہ عثمان غنی ہے چرچے اس
اسمان جنو رہنے کھلی دل دی کلی ہوئے جیڑا کدی بھی نہیں نا بولے آؤ بھی آج بولے اس نام تے کہ کھلی دل دی کلی ہوئے رب تجنوں رب کوئی نہیں جنہ پیر علی ہوئے علی یا رسول اللہ یا حبیب اللہ آؤ نعت مصطفیٰ دے چند جملے محبت رل مل کے پڑھ لینے چلا رہے ہو اللہ پاک تہاڈے کاروبار وچ برکت عطا فرمائے اللہ پاک تانو دین و دنیا دیاں عزتاں توں سرفراز توں جھک سونے قبر وچ اپنی بندیاں ہیں اللہ دیا اور سیدہ کائنات کی پاک بارگاہ میں ایک اشار پیش کروں گا اور اس کے بعد میاں موہن بخش صاحب کے جو حکم ہے اس کے چند اشار پیش کر کے ایک ہی کلام میاں صاحب شعر پڑھ لو یا دوسرا پڑھ لو ٹائم تو نہیں میں پورا نہیں پڑھنے لگا ایک شعر پورا پڑھا تو پھر چار پانچ اشار نے جو بھی آ کے سیدہ دے در تے بہ گیا جو بھی آ کے سیدہ
ادا دے در تے بہ گیا جو بھی آ کے سی ادا دے در تے بہ گیا جو بھی آ کے سی ادا دے در تے بہ گیا جو بھی آ کے سی ادا دے در تے بہ گیا خالق سال کے آیا بھر کے بہ گیا خالق سال کے آیا بھر کے بہ گیا قدر اولاد دا اوے ماں پیو جانے حسین دا نانا قدر حسین دا سارا جانے یا جانے حسین دا نانا ہو نا او دل کرنے رستا مولا تو ہاتھ پکڑن والا